نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدر وأنتم أذلة آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين حمد و صلاة بعد جنگی بدر دا قافلہ روانہ ہون لگا۔ عورتاں آپس دے وچ گلاں کرن لگیاں۔ کسی نے دسیا میرا باپ جا رہا وے، کسی عورت نے عورت نوں دسیا میرا باپ بھی جا رہا وے، میرا بھائی بھی جا رہا وے۔ کسی عورت نے گل کیتی میرا بھائی بھی جا رہا وے، میرا بیٹا بھی جا رہا وے، میرا فلاں رشتے جا رہا وے۔ اس طرح بیویاں آپس دے وچ ایک دوسرے نوں دسن لگیاں۔ ایک بی بی پریشان بیٹھی، اس دے کولوں پوچھیا گیا کہ تو پریشان کیوں ہے؟ اس نے دسیا میرا خامد تے فوت ہو گیا، دو ننھے معصوم بیٹے نے، کاش کہ اج میرا بھی کوئی ہوندا، میں بھی اس نوں تیار کر کے روانہ کر دی۔ آخرکار اس عورت دے دو ننھے معصوم بچیاں نے جدوں ویکھیا، پوچھیا اماں جان پریشانی دی وجہ کی ہے؟ امی جان نے دسیا کہ پترو تو ساریاں عمراں چھوٹیاں نے، میں اج اس فکر چاہ کہ کاش کوئی میرا ہی ہوندا، میں بھی اس نوں تیاری کر کے روانہ کر دی۔ آخرکار ننھے معصوم بچیاں نے عرض کیتی امی جان بے شک عمراں ساریاں چھوٹیاں نے، جنگ دے وچ جذبہ کام آندا ہے، ایمان کام آندا ہے، عشق محبت دے نال اتھے اللہ رسول دی محبت دل وچ ہووے تے اتھے جا کے مقابلہ کیتا جاندا ہے۔ اجازت دے دیو۔ آخرکار اس عورت نے اپنی معصوم بچے جنہاں دی بمشکل 9-11 سال عمر ہے، اس عورت نے بھی اپنی بچیاں نوں تیار کر کے روانہ کر دیتا۔ اس عورت نوں بیویاں نے آکھیا کہ خیال کر دی پہلے تیرا خامد ٹر گیا، ہن گھر دی رونق یہ معصوم بچے سن، انہاں نوں بھی تو توڑ دیتا وے۔ لیکن قربان جائے اس صحابیہ عورت نے جڑا جواب دیتا ہے، وہ جواب دیندی ہے کہ بے شک پتر تے ٹھنڈ اکھیاں دی تے گھر دا کرن اجالا، پر انہاں تھی ود کے مینوں پیارا کملی والا، سکون قلب ملا لذت حیات ملی، در حبیب ملا تو ساری کائنات ملی۔ آخرکار وہ بچے کافرے دے نال شامل ہوندے نے تے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس جا کے پہنچے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچیاں تو ساریاں چھوٹیاں عمراں نے، حالے تک تسی رک جاؤ،
لیکن وڈا بھائی جڑا وے وہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کردا ہے کہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں تے اتنا چھوٹا کوئی نہیں، میں تے جا سکنا وا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اس چھوٹے بچے نو روک چھڈیا تے جیڑا اس دا وڈا بھائی سی اس نو قبول فرما لیا۔ چھوٹا بچہ جیڑا وے اس دا چھوٹا بھائی جیڑا وے وہ بھی اڈیاں چک کے اپنے برا دے نال کھڑو کے عرض کردا ہے کہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں بھی عمر دے لحاظ نال چھوٹا وا، لیکن اس دے برابر ہی لگ رہا نا، بے شک میری ایڈی کشتی کرا نہیں جاوے، میں اس لڑو کمزور تے کوئی نہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹھیک ہے تسی کشتی کرو تے پتہ چل جائے گا۔ آخرکار اجازت مل گئی۔ چھوٹے بھائی نے بڑے بھائی نو آکھیا بھائی جان مہربانی کر، تو تے قبول ہو گیا بھی اللہ رسول دی بارگاہ دے وچ تے کشتی دے وچ نہ ڈگ جانا تاکہ میں بھی اللہ رسول دی بارگاہ دے وچ قبول ہو جاؤں۔ آخرکار کشتی ہوئی، چھوٹے بھائی نے بڑے بھائی نو ڈھا دیتا۔ آخرکار چھوٹا بچہ بھی اللہ رسول دی بارگاہ دے وچ قبول ہو گیا۔ آخر قربان جائیے جدوں اے لشکر چلیا کہ آخرکار عجیب منظر سے نہ تے وہ تیر پر نہ تکیے پر نہ بالے پر، بھروسہ تھا فقط ایک کملی والے پر۔ یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا۔ آخرکار حضور علیہ الصلوۃ والسلام نے میدان بدر ایک دن پہلے نشان لا دیتے سن، اس جاتے ابو جہل نہیں جڑا بھی او تڑفے گا، او فنار ہوئے گا، اس واتے فلاں کافر، اس جاتے فلاں کافر، اس جاتے فلاں کافر فرما دیتا، نشان لا دیتے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے جدوں میں سنیا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اس جنگ دے وچ اے بڑے کافر جڑے نے او فنار ہون گے۔ آخرکار حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ جدوں میں ابو جہل دا نام سنیا میں اس تیاری وچ ساں کہ اج اگر میں وار کراں گا، میں فنار کراں گا تو میں ابو جہل نو کراں گا تاکہ میرا شمار بھی تے آوے گا، نہ کہ بڑے کافراں دے سردار فرعون نو ماریا سی۔ آخرکار یہی پروگرام بنا رہا سی۔ سجے کھبے دو چھوٹے چھوٹے معصوم بچے آ گئے، انہوں نے آ کے پوچھیا چاچا جان سانو یہ تے دسو نا کہ اس وقت ابو جہل کتھے؟ آخرکار حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ بیٹا وہ تے بڑی حفاظت دے وچ، لیکن قربان جائیے نہایت رازداری سے نشانی ابو جہل پوچھا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کی بیٹیاں تو سانو سنال کی غرض ہے، آخرکار تسی اس دا کیوں پوچھ دے پے ہو؟ بچیاں نے کیڑا جواب دیتا؟ بچے جواب دے دینے کی چاچا جان قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے کہ وہ گالیاں دیتا ہے محبوب باری کو۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا
کہ بچیاں سانو پتا وے وہ کافراں دا سردار ہے، اس دے آس پاس بڑا فوج دا اس دستہ ادی حفاظت واسطے کھڑا ہے، ادی حفاظت کر رہا وے، لیکن بچے جواب دے نہیں جدوں انہوں نے سنیا کہ حفاظت کر رہا ہے اس کے گرد فوج کا دستہ، بچے بولے کب تک روکے گا ملک الموت کا رستہ۔ آخر کار حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے جویں اشارہ کیتا انگلی دا اٹھنا سی، ننھے معصوم بچے دوڑ کے اس مردود دے کول پہنچ گئے، جاندیاں نانی انہاں معصوم بچیاں نے اس تے وار کر دیتے، اس نو وار کر کے گرا دیتا۔ آخر کار پکار اٹھیا کہ دسو نا میرے تے حملہ کرن والا کون ہے؟ ننھے معصوم بچیاں نے ایڈا جسمی دے نال حملہ کیتا، انہوں ہوش تک نہ رہی۔ آخر کار انہوں دسیا گیا تیرے تے حملہ کرن والا کوئی وڈا جوان نہیں، کوئی وڈا دلیر تے شیر نہیں، ننھے معصوم بچیاں نے تیرے تے وار کر دیتا وے۔ آخر کار ابو جہل نو فنار کرن والے ننھے معصوم سن۔ آخر حضرت معاذ رضی اللہ تعالی عنہ ایک تلوار دا وار آپ دے آیا، آپ دا بازو کٹ گیا، لیکن بازو حال تک مکمل جدا نہیں ہویا، ماس دا تسمہ بازو دے نال حال تک سی تے بازو لٹک رہا سی، لیکن حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ آپ جنگ کر رہے سن۔ آخر کار جدو ویکھیا کہ بازو میرا لٹک رہا ہے، اے رکاوٹ پہ دیندا ہے، پیر تلے رکھ کے بازو جدا کر دیتا، تے آخر کار اس انداز تے دلیری دے نال مقابلہ کیتا۔ آخر کار حضور علیہ السلام نے فرمایا کہ معاذ اے تے دسنا ایک اے تینوں اعزاز ملیا وے کہ تو کافراں دے سردار نو فنار کیتا وے، لیکن اے بھی تے دسنا کہ تو بازو لٹکے بازو نو پیر تلے رکھ کے جدا کیوں کیتا؟ عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم او بازو جڑا سی لٹک رہا سی میری جنگ دے وچ بہادری دے وچ اس وار دے وچ او رکاوٹ دیندا سی کہ میں الگ کر دیتا تاکہ میرے کام دے وچ رکاوٹ نہ بنے۔ حضور علیہ السلام نے حضرت معاذ دا بازو لے کے فٹ کیتا، فٹ کر کے حضور علیہ السلام نے نو آب دین دا دیتا، وہ بازو صحیح سلامت ہو گیا۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ساری زندگی جیڑا حضور علیہ السلام نے بازو عطا کیتا سی اس نو درد نہیں ہوئی، جڑا دوسرا بازو سی میرا اس نے بھی کدی کدی درد ہو جاتا سی، لیکن جڑا حضور علیہ السلام نے بازو عطا کیتا ساری زندگی وہ میرا سلامت بھی گیا اور اس دے وچ کدوں درد آیا تک نہیں۔ آخر کار حضور علیہ السلام نے کٹیا بازو نال فٹ کر کے عطا کر دیتا۔ کون دیتا دینی کو منہ چاہیے، کون دیتا ہے دینی کو منہ چاہیے، دینی والا ہے سچا ہمارا نبی۔ قربان جائیے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین نے میدان جنگ دے وچ نہ کدی اپنی پرواہ کیتی سی، نہ کدی اپنی اولاد دی پرواہ کیتی سی، نہ کدی مال دی پرواہ کیتی سی، نہ رشتہ داری ویکھدے سن اللہ رسول دا سانو حکم کیویں جویں اللہ رسول دا حکم ملدا سی۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین اپنا تن من دن سارا کچھ قربان کر دیندے سن۔ میدان بدر دے وچ
جدوں اللہ تبارک تعالیٰ نے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم مجمعین دا اے جذبہ اے قربانی ویکھی، رب تعالیٰ نے فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ، اے میرے محبوب دے صحابہ تو ساریاں قربانیاں جڑیاں نے اللہ رسول دی بارگاہ دے وچ قبول ہو گئیاں نے۔ جیڑا جذبہ تے شوق تواڈا آوے اے اللہ رسول دی بارگاہ دے وچ قبول نے کہ تو ساڈے تے اللہ رسول جڑا وے او راضی نے۔ آمین۔